كنے ولیے کل حجت ابن الحسن صلواتك علیہ وعلی آبائه فی حاضر ساعت و فی کل ساعت ولیم محافظ مقائد مناصر بدلیل معین حتا تسکنہ و رزقات عن و تمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی اللہ محمد و آل محمد یا قائم آل محمد ادرکنی یا قائم آل محمد عارفنی فی سبیل اللہ یا قائم آل محمد اللہ جل یا قائم آل محمد اللہ جل بحق سیدت النساء العالمین اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر شکری نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دشمنت لعنت مالک تمام ممنین دا بادشاہ حسین دا ذکر جتنے قدم تر کے آئے ہو زینت وجہ اللہ تواڈے عقیدے دے مطابق تم بہترین جگہ عطا فرمائے عزیزان دا پر خلوص سماتم یقیناً قبول ہے مالک انہاں دی عزت توفیقات وچ اضافہ عطا فرمائے مالک اس ظالم دور چ ہر علی ولی اللہ پڑھن والے دی عزت محفوظ رکھے جتنیاں بیٹیاں پردے چ نے مالک انہاں دے نصیب نیک فرمائے مالک ماتمی جتنے تشریف فرمانے ہر امتحان چ کامیابی عطا فرمائے جس جس بندے دا بادشاہ حسین دے ذکر چ حصہ ہے یقیناً